الحمد لله وكفى والصلاة على سيد الرسل وخاتم الأنبياء اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل وعلى أصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال خطبنا رسول الله صلى الله عليه وسلم في آخر يوم من شعبان فقال يا أيها الناس قد أزل لكم شهر عظيم شهر مبارك شهر فيه ليلة خير من ألف شهر جعل الله صيامه فريضا وقيام ليله تطوعا من تقرب فيه بخصلة من الخير كان كمن أدى فريضة فيما سواه صدق الله مولانا العظيم شعبان ختم ہون والا ہے اور رمضان شریف شروع ہون والا ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی سنت مبارکہ معمول پاک اور عادت مبارکہ سی کہ رمضان شریف دے شروع ہون تو پہلے آپ اپنے صحابہ پاک دے سامنے استقبال رمضان اور فضائل رمضان تے ایک بڑا بلیغ اور فصیح خطبہ ارشاد فرما دے سن جس دا مقصد امت نو اصحاب رسول نو اپنے متعلقین نو رمضان المبارک دی اہمیت اور اس دی برکات اور اس دے انوارات اور بشارتاں مقصود ہندیاں سن ترغیب مقصود ہندی سی تاکہ ہر مسلمان رمضان المبارک دی اہمیت نو سمجھ کے اپنے معمولات تے زندگی نو اس مہینے دے اندر اس طرح بنائے جس طرح اللہ دے رسول نو پسند ہوئے آپ دا اے خطبہ اس وقت میرے سامنے موجود ہے
بجائے اس دے کہ میں اپنے الفاظ زیادہ تو زیادہ تشریحی اعتبار نال تواڈے سامنے عرض کراں، مناسب سمجھدا کہ جمعے دے اس وقت دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے الفاظ مبارکہ، ارشادات مبارکہ دا ترجمہ کر کے اس دا تھوڑا تھوڑا مفہوم تانوں عرض کر دیواں، تاکہ نبوت دے الفاظ اور ارشاد دی چاشنی تواڈے دلاں دے اندر پیوست ہو جائے. سلمان فارسی رضی اللہ تعالی نو ارشاد فرماندن کہ خاطبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی آخر یوم من شعبان، شعبان دے آخری دن اچ، شعبان دی رخصتی دے وقت، ایک دہاڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے سانو خطاب فرمایا. اپنی زبان مبارک دے نال، اپنے ارشادات عالیہ دے نال سانو سرفراز فرمایا، سانو خطاب فرمایا. کتنا حسین منظر ہوئے گا تصور کرو تساں کہ خطیب بھی آلہ ہوئے تے سن والے بھی آلہ ہو. مقرر بھی آلہ تے مجمع بھی آلہ، شہر بھی آلہ تے مسجد بھی آلہ. اس مقدس مسجد دے اندر، مقدس شہر دے اندر خطبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صحابہ کرام دے مجمع دے اندر اپنی زبان مبارک تو خود خطاب فرمایا. قال یا ایہا الناس، ارشاد فرمایا کہ اے لوگو، قد اذلکم شہر عظیم، اللہ تعالی نے تانوں ایک بہت بڑے مہینے دی سعادت دے نال نوازیا ہے. مہینے تے اللہ نے 12 دتے نے سال دے، لیکن اے مہینہ جس دا ذکر میں اپنی زبان مبارک نال کرن لگا، شہرون عظیم، اے بہت بڑا مہینہ ہے. تسی سمجھدار ہو، خطبات سنتے رہندے ہو، جس مہینے نو اللہ دا نبی آکھے عظیم، او دی عظمت دی گواہی سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دین، اس مہینے نالوں پھر افضل مہینہ ہور کوئی نہیں ہو سکتا. اے جڑا لوگاں نے اپنے کولوں مہینیاں نوں آپ ہی سعادتاں، آپ ہی سنداں دتیاں ہوئیاں نے کہ فلانا مہینہ سارے مہینیاں تو آلہ تے افضل ہے، اے علماء
کچے علم والے لوگ جنہ دا علم ستی ہندہ ہے مطالعہ نہیں کرتے، اے انہاں دی معلومات یا ناقص علم دی وجہ نال جس مہینے نو چانو اچا تے بڑا کہہ دین، لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جس مہینے نو سب تو بڑا مہینہ ارشاد فرمایا وہ رمضان المبارک دا مہینہ ہے. شہر عظیم، بڑا عظیم مہینہ. پھر فرمایا کہ شہر مبارک، صرف عظیم مہینہ ہی نہیں بلکہ برکتاں والا مہینہ، اللہ تعالی دی برکات اس مہینے دے اندر اس طرح برس دیا نے جس طرح موسلا دھار بارش. اس بارش دے نال پورا علاقہ سیراب ہو جاندا ہے، موسم دے اندر اعتدال پیدا ہو جاندا ہے، انسان ایک ٹھنڈک محسوس کردا ہے. اسی طرح اللہ تعالی نے رمضان دے مہینے نو بڑا مہینہ بھی بنایا ہے تے برکتاں والا مہینہ بھی بنایا ہے. پھر میرے محبوب نے اس مہینے نو عظیم اور مبارک ہون دی وجہ بھی بیان فرمائی، فرمایا کہ فیہ لیلۃ خیر من الف شہر، اس مہینے دے اندر ایک رات ہے جس ایک رات دی عبادت ہزار مہینے دی عبادت نالو بڑھ جاتی ہے. ایک بندہ پہلیاں امتاں دا ہزار مہینہ عبادت کرتا سی، ہزار مہینہ رب دی عبادت دے اندر مصروف رہندا سی، جو درجہ پہلیاں امتاں دے امتی نو ہزار مہینہ عبادت کر کے ملے گا میری برکت تے میری نسبت نال، میری امت نو رب نے اس مہینے چ ایک رات ایسی دے دیتی ہے کہ ایک رات دی عبادت ہزار مہینے دی عبادت دے برابر ہو جائے گی. میں اگر ایتھے گل کہہ دیواں تے مبالغہ نہیں ہوئے گا کہ اس گل دے پہلے مخاطب اصحاب رسول سن، اصحاب رسول دے فضائل اور درجات اتنے بلند نے کہ ماں دا کوئی لال سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے صحابی دے درجے نو نہیں پا سکدا. کیوں؟ اللہ دا نبی فرماندا ہے کہ فیہ لیلۃ خیر من الف شہر، اس مہینے چ ایک رات ایسی آ جاندی ہے کہ اگر میرے محبوب دا ایک امتی اس ایک رات دے اندر عبادت کرتا ہے تے اللہ اس رات دی برکت نال انہوں اتنا اچا کر دیندے نے کہ پہلیاں امتاں دے امتی ہزار مہینہ لگے رہن تے میرے محبوب دے امتی دا مقابلہ نہیں کر سکتے. تیرے دماغ میں بت خانہ ہو تو کیا کرے، تینوں گل نہ سمجھ آوے
تینوں صحابہ اکرام دی بلندی دی وجہ نہ سمجھ آئے اے دے تے ساڈا تے کوئی قصور نہیں، رب نے تے انج لگدا ہے کہ محبوب دے صحابہ لئی جنت جان دے کئی سیزن لا چھڈے سن، اے وی ایک سیزن ہے۔ اس طرح ہی سمجھو، ایک زمانہ ہوندا سی لوگ حج نو جاندے سن، چھے سے مہینے لگتے سن، سال سال لگتا سی آن جان چ، جہاز دخانی ہندے سن یا ہوائی ہواواں دی وجہ نال چلتے سن، پہلے تو کئی مہینے سمندر چ اسی طرح حاجی لٹکتا رہندا سی، پھر مکہ مکرمہ تو اونٹاں دی سواری کر کے کئی کئی مہینیاں دی مسافت نال مدینہ منورہ پہنچتے سن، ایک طویل سفر بن جاتا سی۔ ہن اے وقت آ گیا ہے کہ ایک دن میں عشاء دی نماز مکہ مکرمہ پڑھی ہے تے دوسرے دن 10 بجے آ کے فیصل آباد پہنچ گیا، 3.5 گھنٹے دا کراچی ٹو جدہ سفر ہے، 1.25 گھنٹے دا فیصل آباد ہے، اتنا مختصر اتنی مسافت مختصر ہو گئی کہ او لمبیاں تے طویل مسافتاں ختم ہو گئیاں، اور کسے نو اے بھی دیتے تعجب نہیں ہویا، کہندے جی زمانہ ترقی کر گیا، سائنس نے وہ وسائل مہیا کر دیتے نے کہ ہن کئی مہینیاں دا سفر گھنٹے وچ طے ہو جاندا ہے۔ اللہ فرما دے نے اگر سائنس دی وجہ نال تو ترقی کر سکدا کہ کئی مہینیاں دا سفر گھنٹے وچ طے ہو جائے گا، تے میرے مصطفیٰ دی امت میرے محبوب دی نسبت نال ترقی کر جائے گی، کہ 1 گھنٹے دی یا 10 گھنٹے دی رات دی عبادت، انہوں اتنی جلدی عبادت دیاں ترقیاں عطا فرما دے گی کہ خیر من الف شہر، کہ جیڑی عبادت 1000 مہینے کرتا رہندا سی، جو تول مول عہدہ پیندا سی میرے محبوب دی نسبت نال، میں تانوں 1 رات ایسی عطا کر دیتی ہے کہ اس 1 رات دی عبادت 1000 مہینے تو آلہ تے افضل ہو جائے گی، نسبت دے نال میں تولاں گا، تانوں بلندی تے عظمت عطا کراں گا۔ پھر فرمایا جعل اللہ صیامہ فریضہ، اللہ تعالی نے اس مہینے دی عظمتاں دے اندر رمضان المبارک دیاں برکات دے اندر تواڈے ذمے سب تو بڑا جڑا فرض عائد کیتا ہے، فریضہ عائد کیتا ہے، وہ ہے دن دا روزہ، سارا دن روزہ رکھنا، اور وہ روزہ صرف غریباں لئی نہیں، صرف مزدوراں لئی نہیں، صرف علماء لئی نہیں، صرف فقہا لئی نہیں، صرف نیکاں لئی نہیں، بلکہ ہر اس امتی تے رمضان دا روزہ فرض ہے جس نو اللہ تعالی نے صحت مند تنو مند بنایا ہے، بالغ مرد ہو یا عورت، کوئی عذر شرعی ہوے او دے اندر اللہ تعالی خود اجازت دین دین، لیکن اگر شرعی عذر کسے نو کوئی نہیں، پھر جیڑا بھی کلمہ پڑھن والا مسلمان ہے رمضان شریف دے اندر او دے تے روزہ رکھنا فرض ہے۔ ساڈا کاروباری طبقہ
ملازم طبقہ، میل آنر طبقہ، افسر طبقہ، وزرات عمرادہ طبقہ، اے سمجھ دینے کہ روزہ صرف عربی مدارس دے طالب علم تے فرض ہے، غریباں تے فرض ہے، اے ساڈے لئی نہیں، ساڈے لئی تے صرف ایئر کنڈیشن کمریاں چ بیٹھ کے عیش لینا، عیش کرنا، اے غریباں مسکیناں دے کم نے روزے رکھنے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اپنی امت دے متعلق ارشاد فرمایا کہ یا ایہا الناس، او لوگو، اللہ تعالی جس وقت رمضان دا مہینہ شروع فرما دے، ہر او مسلمان جس نو میرے نال عقیدت اور محبت ہے، او دے تے دن دا روزہ رکھنا فرض ہے، فرض۔ اے دے اندر کوئی تہاڈا عذر قابل سماعت نہیں ہوئے گا، سوائے اس عذر دے جنوں اللہ تعالی نے ہر مسلمان دے نال عذر شرعی بناتا ہے، معذور، بیمار ہے، مریض ہے، ایسا جدی وجہ دے نال خطرہ ہوئے اسنو اس دے جان دا یا مرض دے بڑھ جان دا، اے الگ مسئلہ ہے۔ لیکن اگر کسی نے رمضان دا روزہ جان بوجھ کے چھڈیا، گویا کہ اس نے اللہ دے فرض تو روگردانی کیتی ہے، جس دی کسی نو کدی بھی معافی نہیں جے مل سکتی۔ وقیام لیلہ تطوعاً، اور رات نو قیام کرنا، رات نو عبادت کرنا، دن روزہ رکھنا، رات نو اللہ دی عبادت دے اندر کھڑے رہنا، جے دے اندر تراوی بھی شامل ہے، اے بھی تواڈے واسطے ضروری، امت مسلمہ، امت محمدیہ دے واسطے۔ میں حیران ہوں اور میں کہندا ہوں کیسے سارا سال تے حنفی رہنے ہیں، سارا سال حنفی رہنے ہیں، روزیاں چاہ کے غیر مقلد ہو جانے ہیں، سارے اجنے تسی بیٹھے ہو الا ماشاءاللہ، ایسی مسئلہ لبن دی کوشش کرنے ہیں کہ کوئی اس طرح دا مسئلہ نہیں کہ تراویاں وے دے بجائے اٹھ پڑھنیاں پین، جے کوئی حنفی عالم اس تے فتویٰ نہ دے وے، ایسی آپ مفتی بن جانے کہ لو جی او فلانے مسیح تالے بھی تے اٹھ پڑھ دینے، جے وہ بخشے گئے تے ایسی بھی بخشے جانے، یعنی تو ہڈے سوچ دے انداز ہون اے ہو گئے کہ دین دے اندر او کام کرنے دی کوشش کرنی جڑا سوکھا ہوئے، لو جی انہاں نے جنت چ نہیں جانا، تو کوئی بڑا مولوی بن گیا ہے، کوشش کر کے سارا سال تے وہابی اے دے پیچھے نماز نہ پڑھو، انہاں دی مسیتے نہ جاؤ، جیڑا انہاں دی مسیتے جائے گا تے نکاح ٹوٹ جائے گا، سارے مولوی لگے رہندے نے مسیتاں دے اندر فتوے دین، لیکن جدو آندا ہے مہینہ رمضان دا، پھر سارے الوا خور بھی اٹھ پڑھ کے باہر نہ چاہتے، وہ کیوں؟ کہ جی اٹھ بھی تے ہیں نا، پھر اٹھا تے آ جاندا ہے، پھر انو اپنا مسلک نہیں یاد رہندا۔ اسی طرح طلاق دا مسئلہ ہے، ساڈے نزدیک حنفیہ دے اگر کوئی خامد اپنی بیوی نو یہ کہندا ہے تینو ایک طلاق، تینو دوسری طلاق، تینو تیسری طلاق، ایکو مجلس دے اندر، ساڈا مسئلہ کہ انہوں تین طلاق ہو جاندیاں، اہل حدیثاں دا مسئلہ کہ نہیں کوئی ہوئے گی۔ ہن جدوں کوئی حنفی تین طلاقاں دے دیندا ہے،
اس ویلے نہیں سوچتا کہ طلاقاں دتیاں تے بیگم گئی، طلاق دین ویلے نہیں سوچتا، جدو طلاق دے دے گا ٹھنڈا ہو جائے گا جوش، محلے والے لان تان کرن گے، شہر والے رشتے دار سارے سارے مگر پہ جان گے، پھر آئے گا مولوی صاحب نو ملنا سی، جی او بیٹھے مل لا، ایک مسئلہ پوچھنا سی، فرماؤ جناب میں بیوی نو ایک طلاق دو طلاق تین طلاقاں دے چکے ہاں، تے ہون کی کراں، وہ دے چکے تھے پہ گئی ہیں، تین طلاق ہو گئی ہیں، ہن اونوں گھر نہیں تو رکھ سکتا، کوئی مہربانی نہیں ہو سکتی، ہن مہربانی والا آ گیا، نہیں مہربانی کوئی نہیں ہو سکتی، سارے جہان چ ایک مسئلہ میرے لئی نہیں کر سکتے کوئی کہ میں دوبارہ رکھ سکاں، وہ تو جس ویلے طلاق دینی سی اس ویلے سانو پوچھ لیندا، ایسے تینو دس دے کہ طلاق دین دا شری طریقہ کی ہے، ہن ترے پی گئی نے، ہن ترے ہی رہن گیا، ہن نہیں وہ نکاح کر سکتا، کوئی گنجائش کوئی گنجائش نہیں، پھر چلا جا گیا اہل حدیثاں دے، اہل حدیث مولویا نو بھی چاہیے کہ پوچھیا کرن پہ تو قرآن رکھ تو حنفی ہے کہ منفی ہے، جی وہ قرآن چک کے کہے کہ میں تے انفی ہاں سارا سال، تے اہل حدیث مولوی نو چاہیے وہ کیا کرے، تو اپنے مسلک دے مطابق ہن طلاق تے عمل کر، وہ بھی پھر اسی طرح فتویٰ دے کے مسئلہ خراب کر دیتا ہے، تراوی دے ویلے تسی وابی، تراوی دے ویلے وابی بن جاندے ہو اہل حدیث، طلاق دے ویلے پھر وابی بن جاندے ہو، جی ساڈے لئی ایک مسئلہ تے نکل سکتا ہے نا، کوئی مسئلہ نہیں، ایک کٹ حجتی ہے خدا تے رسول دے نال فریب کرنے دے مترادف ہے، تراوی بھی پڑھو، طلاقاں دے مسئلے تے بھی اسی طرح عمل کرو جس طرح حدیث دا صحیح مفہوم واضح ہوندا ہے، اس واسطے حدیث دیاں خود منسا تے مفہوم متعین کر کے اپنے واسطے راواں نہ تلاش کرتے رہا کرو، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اسے واسطے ارشاد فرمایا کہ اے جڑا رمضان دا مہینہ ہے، دن نو روزہ رکھو، رات نو عبادت دے اندر گزارو، اور وہ عبادت تراوی بھی وہ دے اندر شامل ہے، وہ دے اندر بھی قرآن لذت نہ سنو، محبت نہ سنو، پیار نال سنو، خلوص نال سنو، انشاءاللہ العزیز جیڑا ہے سارا مہینہ اس انداز نال قرآن پاک دی خدمت کرے گا اور سنے گا، اللہ تعالیٰ اے دی برکت دے نال، اے دی رحمتاں تے بخششاں دے نال، اے دے انوارات دے نال اس بندے دے سارے گناہ معاف کر کے تے اس نو جنتی بنا دے، اس واسطے اس ذہن دے نال رمضان المبارک دا احترام اور مسائل دا تزیہ کرے کر، میں صرف سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے ارشادات عالیہ دا ترجمہ اور تھوڑی تھوڑی تشریح عرض کر رہے ہوں، پھر میرے محبوب نے فرمایا کہ من تقرب فیہ بخصلت من الخیر، جس آدمی نے اس مہینے دے اندر ایک نیکی کیتی، خیر سبقت کیتی، کان کمن ادا فریزتن فیما سوا، جس بندے نے اس مہینے دے اندر کوئی نفل عبادت کیتی، نفل
اللہ اس مہینے دی برکت نال فرض عبادت دا ثواب انہوں دے دے گا. تو سادے غریب ساتھیو میرے، اے کاش اللہ نے جنہاں نو دولت دیتی ہے، مربع تے جاگیراں دیتیاں نے، او بھی نا حدیثاں نو سن کے حرز جان بڑھان، نفل عبادت اس مہینے دی اتنی اچھی ہو گئی کہ نفل عبادت کرن والے نو اللہ تعالیٰ فرضہ دا ثواب دے گا. میں ایدا تھوڑا جا گوتا دیاں گا تو انو بات چل کے، نفل نو فرضاں دے برابر بناتا رمضان دی نسبت نال، ہزار مہینے دی عبادت ایک مہینے دی عبادت دے اندر مخصوص فرماتی، رمضان دی برکت نال. اور پھر فرمایا کہ جس آدمی نے اس مہینے دے اندر فرض دے ادائیگی کما کانا حق ہو ادا کیتی، کمن ادا سبعین فریضتن فی ما سوا، وہ ایک فرض نیکی رمضان دی نسبت نال اتنی بلند ہو جائے گی کہ سترہ دا ثواب حاصل ہوئے گا. اگر ہن تساں ذہن بنا رہے ہو، میری گل توجہ نال سن رہے ہو، ایداں دی تقریر ذرا خشک ہندی ہے کیونکہ اعمال نال ایدا تعلق ہندا ہے. اس تقریر دا سننا بھی، ایسے مسائل دا سننا بھی اس دور دے اندر ذرا مشکل جیا، کیونکہ ہن چٹ پٹیاں تقریراں دا دور ہے، اب بارہ مسالے لگن. میں دے نقطے تے بارہ مسالے نہیں، دو مسالے لاواں گا انشاءاللہ، لیکن اے میری اور تواڈی فلاح تے بہبود دا مسئلہ ہے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے ارشادات عالین، ایک فرض ادا کرے گا اس مہینے دے اندر تے اللہ اس فرض نو سترہ فرضاں دے برابر بنا دے گا اس نسبت دے نال. وَهُوَ شَهْرُ صَبْر، فرمایا صبر دا مہینہ ہے. صبر دا کی مطلب؟ اپنی خواہشات نو اللہ دی مرضی دے تابع کر دینا، اللہ دی مرضی دے مطابق بنا دینا. اللہ تعالیٰ فرما دینے میری مرضی ہے سارا دن پانی نہ پیو، تسی کہیں دے مولا جو تیرا حکم جو تیری رضا ہو ساڑی مرضی، سارا دن کھانا نہیں کھانا. اپنی خواہشات نو ربانی حکم دے تابع کرنا، انو صبر کیا جاندہ ہے. تو جیڑا بندہ اس طرح دا صبر کرے گا، حضور فرما دینے وَصَبْرُ ثَوَابُهُ الْجَنَّةُ، او یارو ایک مہینہ اس طرح صبر کرو گے تو اللہ او دا اجر تانو جنت دی شکل چتا فرمائے گا. ایک مہینے دے نال اتنے بڑے درجے مل گئے، تیا دنا دی وجہ نال پانی چھڈیا، کھانا چھڈیا، خواہشات نفسانی چھڈی،
اور اپنی ساری خواہشات نو اللہ تے اللہ دے رسول دی مرضی دے مطابق ٹال دیتا. اللہ فرما دے نے میں بھی بڑا وفادار ہاں، میں تواڈے اس محنت نو ضائع نہیں کراں گا، صبر کر کے تسی دکھاؤ رمضان دے مہینے دے اندر تے جنت دے دروازے تواڈے واسطے میں کھول دے سا. کتنا بڑا اجر. وشہر یزاد فیہ رزق المومن، سبحان اللہ کہو، بڑا عجیب جملہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دا. فرمائے مہینہ ایسا مہینہ ہے کہ ہر مومن دے رزق چ رب زیادتی کرتے رہے. دیکھو رے، تسی ایک پریکٹیکل لفظ بول دے ہوں دے ہو، یزاد فیہ رزق المومن، مومن دا رزق دے اندر ودا دیتا جاتا ہے. کل پرسوں سوموار تک یا منگل تک رمضان شریف آن والا انشاءاللہ، سوموار تک تو جڑے لوگ ہن روزیاں دا بجٹ بنا رہے نے، خواہ مہنگائی ہے خواہ تنخواہ زیادہ ہے خواہ تھوڑی ہے، ہر ایک دے گھر چ بچیاں نے بیوی نے ماں نے بھنا نے تقاضا کیتا ہونا کہ جناب رمضان شریف آ رہا ہی بندوبست کر لو. یزاد فیہ رزق المومن، میرے آقا فرما دینے رمضان ایڈیاں برکتاں لے کے میری امت دے واسطے آ رہا ہے، جس بیچارے نو سارا سال کوئی فروٹ کھان دا موقع نہیں جے ملیا، او غریب تے غریب امتی بھی کیوں ہووے کیوں نہ ہووے، لیکن جدو رمضان ہوئے گا تے او دے گھر دے اندر بھی او دے بجٹ دے اندر کچھ چیزاں ایسیاں آن لگ جان گیاں جڑیاں پورے مہینیاں چ سال دے اندر انو نصیب نہ ہویاں. تسی کہندے ہو اے ساڈے اپنے مزاج دیاں مرضیاں نے، رب فرماندا ہے تسی مینو ویکھو نا، میں ایداں دا برکتاں والا مہینہ لیاندا ہے کہ تواڈے چولیاں تے باورچی خانہ تے دسترخانہ دے اندر بھی رب نے برکتاں دے چھڈیاں. سارا سال کھجوراں نصیب ہوندیاں، ہوں ڈبے لیا کے رکھ لو گے کل نو، سارا سال دہی ملے نہ ملے ہوں سویر نو دہی دا انتظام بھی کرو گے، سارا سال لسی ملے نہ ملے ہوں لسی دا انتظام بھی کرو گے، کوئی کیلے کوئی فروٹ ایدہ انتظام بھی کرو گے، غریب بھی امیر بھی. کیوں؟ سرکار فرما دینے یزاد بہی، رزق المومن، رمضان ایدہ دا نصیبیاں والا مہینہ دائے، ہر مومن دے گھر دے اندر اللہ تعالیٰ تکے نال ہی رزق نو ودا دیندا ہے. جے چاہ نہیں پکدی ہن دو ویلے چاہ پکے گی، جے میٹھا پانی نے ملدا ہن روح افزا دیاں بوتلاں خاص سردیاں دی وجہ دے نال نزلہ ہی ہو جائے. کہندے نے دو بوتلہ لیا کے ضرور رکھو، ہائے ہائے کوئی مہمان آ گیا تے کی کہے گا،
سانو سیون اپنے پلائی، سانو روح افزا نے پلایا، سانو جوس نے پلایا، جے ہور کچھ نہیں ہو سکدا تے دودھ دے اندر پانی پا کے، تھوڑا جیا پانی پا کے، برف پا کے، میٹھا کر کے بچیاں نوں تے گھر دے اندر پلایا کرو۔ اللہ فرما دے نے ویکھیا میرے رمضان دیاں برکتاں نوں، آپ آیا تے نال رزق لے کے آیا، سبحان اللہ، آیا تے رزق نال لے کے آیا، ہاں کر لئی۔ قابیر خغریب اور ہن تے اللہ ولوں پاکستان دے اندر جدو روزے ہن ایسے موسم چھان لگ گئے نے کہ فروٹ بالکل ہی ختم ہو جاندا ہے، اے کنو شنو پے انہاں دے اتنے بھی چٹالا پا کے بچارے نو رکھنا پیندا ہے، ویکھیا نہیں بجائے اپنے پتیاں دے اتنے چٹالا پایا ہے پھر سر سبد لگن دور ہوئی، تو کوئی ایسے فروٹ بھی نہیں، لیکن اللہ تعالیٰ تو انو حرم شریف لے جائے، نہیں جانا یا آمین تے کو، میرا خیال ہے کوئی تھوڑا ہی دل کرتا ہے حجاز مقدس جان نو۔ اوتھے اللہ تانوں سعادت بخشے تے 12 مہینے حرم شریف دے اندر 12 مہینیاں دے فروٹ ملن گے۔ ساڈے ایتھے امباں دا موسم نہیں، اوتھے امب پے ہون گے، یعنی جیڑا موسم ساڈے نہیں اوتھے بے موسم میوے، جس ملک جس فروٹ دا موسم ہے، مکہ مکرمہ مدینہ طیبہ پہنچے۔ اے حضرت ابراہیم علیہ السلام نے موت دے نال دعا منگی تھی، ورزقہم من الثمرات، ربا مینو تے بھکا رکھیا، پیاسا رکھیا، میرے اسماعیل نے پانی دے واسطے اڈیاں رگڑیاں، لیکن میں آن والے محبوب دی امت لئی ہنے دعا کردا کہ اس کعبے دے ارد گرد پھلاں دے اتنے ڈیر لا دیں کہ سارے جگ تو جڑا پھل اپنے اپنے مقام تے موجود ہووے، تیرے اس حرم حرم دے ارد گرد ساری دنیا دے تازہ فروٹ ہر وقت مل جائے گا۔ ورزقہم من الثمرات، عطا کر دیتے میرے رب نے، اس واسطے میرے آقا فرما دین کہ جدو رمضان آئے گا رزق نال لے کے آئے گا، سبحان اللہ۔ پھر توانوں مینوں میرے محبوب نے ایک مسئلہ دسیا، یہ مسئلے تے عمل بھی کرنا، صرف سبحان اللہ ماشاءاللہ نال نہیں ٹرکھانا۔ فرما کے من فطر فیہ صائما، جس آدمی نے اس مہینے دے اندر کسی روزے دار دا روزہ افطار کرایا، افطار دا معنی سمجھتے ہو نہیں سمجھتے؟ پتا ہے جن کسی دا روزہ کلایا، ہن سمجھتے ہو؟ اللہ دے نبی نے ارشاد فرمایا من فطر فیہ صائما، جس میرے امتی نے رمضان دے مہینے دے اندر کسی دا روزہ افطار کرایا، کان لہو مغفرۃ لذنوبہ، فرمایا میں کملی والا اپنی امت نو دسداں کہ جنے
اس مہینے دے اندر کسے دا روزہ افطار کلا کرایا، روزہ شام نو کلایا، مغفرات لذنوبہی، فرمایا سارا سال جیڑیاں گناہ دیاں گنڈاں بن بن کے انہیں رکھیاں ہوئیاں سن، پلڑیاں بن کے رکھیاں سن، گناہ دے جیڑے تیر جمع ہو گئے سن، او گناہگارا اے تی دن مس نہ جان دیں، کسے نہ کسے غریب نو پکڑ کے اپنے دروازے تے لیا کے تے او دا روزہ کھلا دیں۔ میں محمد تینو یقین دلانا صلی اللہ علیہ وسلم کے سارے سال دے گناہ دی مغفرت ہو جائے گی۔ کیڑا بندہ ہے جے دے گھر دے اندر ایک بندے دی گنجائش نہ ہووے، گدا ریڑی والا، ٹانگے والا، رکشے والا، ویگن والا، موٹر والا، دکان والا، سائزنگ والا، پاوراں والا، مل والا ملازم، جے دے گھر دے اندر ایک بندے دے روزہ کلان دی گنجائش نہ ہووے، کیڑا بندہ ہے؟ اے نہیں آکھیا کہ بڑے تکلف کرنا، روسٹ مرغ کر کے لیانا، شامی کباب، مادر کو لوازم، گوشت بری کچوریاں، سیب کا پانی، انار کا پانی، سوڈے کی بوتلیں، بلائی فرینی، آئس کریم، میرا کام تے گناہ نو معاف کر دینا، میرے رب دا کام ہے۔ سبحان اللہ، صحابہ حضور دے شاگرد سن، تے شاگرد دا فرض ہے جیڑی گل سمجھ نہ آئے استاد نو پوچھ لے۔ جی ہن وی کر دین شاگرد اسی طرح، گل سمجھ نہیں آتی تے استاد نو پوچھ لے۔ قلنا یا رسول اللہ، حضرت سلمان فارسی فرما دین، صحابہ نے عرض کیتا کہ یا رسول اللہ ہے لیسا کلونا یجدو ما یفترو بہ سائم، حضور ہر بندہ تے ساڈے گھر دے اندر ساڈے مدینے چ ایسا نہیں جے دے گھر دے اندر گنجائش ہووے کہ کسے دوسرے بندے دا روزہ کلا سکے۔ صحابہ اینے غریب سن۔ قلنا یا رسول اللہ، حضور اسرت ویکھو، تنگی دیکھو صحابہ دی، ساڈے وچ تے بہت سارے بندے ایسے نے، لیسا کلنا یجدو ما یفطر بہ صائم، ساڈے وچ ہر بندہ تے اداں دا نہیں جیڑا دوسرے بندے نو روٹی کھلا سکے۔ بلکہ ایک صحابی نے حضور نو دعوت کیتی، آپ نے فرمایا میرے نال عائشہ بھی آئے گی، انہوں نے کہا جی نہیں میں معذور ہوں، میں تے تانوں ہی دعوت دا انتظام کر سکتا ہوں، اور دوسرے بندے دی میرے گھر چ روٹی ہے نہیں۔ وہ چھپا دے نہیں سن کوئی گل، اصحاب رسول عرض کر دیتا کھل کے کہ یا رسول اللہ، پھر غریب کی کرے؟ اے ثواب تے او لے گیا جڑا امیر ہوئے گا، جڑا روزہ کھلا سکے گا، تے جنہاں دے گھراں چ اپنے ٹبر تو سوا، اپنے گھر دے بچیاں تو سوا روزہ کھولن لئی اپنے تو سوا ہور کوئی شے نہیں، کسے نوں روزہ کھلا ہی نہیں سکدا، او تے ثواب تو محروم ہو گیا نا، او کی کرے؟ سرکار چونکہ آپ پیڑ تے پتھر بن کے آپ راتاں فاقے نال کٹ دے سی،
تے انہاں نو حضور نو پتہ سی میرے صحابہ دا اے عالم ہے. بعض اوقات حضرت ابو ہریرہ فرماندن میں نو بھوک لگدی سی میں دو تین دن تے بولدا نہیں سی جدو میں ٹر نہیں سی سکدا تے میں نماز تو بعد حضور جس پاسوں گزردے سن رستے چ جا کے لمحہ پی جاندا سی کہ میں نو پوچھن گے ابو ہریرہ ایتھے کیوں پیا تے میں آکھاں گا حضور چار دن ہو گئے روٹی نہیں کھا. ہائے جنہ دیا قسم عظمت دیا خدا قرآن چ کھاندا ہے پانچ پانچ دن کھانا نہیں ملتا. جڑے سمندروں نو حکم دین سمندر رستہ بنا دین دریاواں نو حکم دین دریا انہاں دے پیراں نو چمن درختاں نو حکم دین درخت جنہاں دے پیراں چ پلکاں بچھا چھڈن شیراں نو حکم دین گردڑا چکا کے محمد دے صحابہ دیاں سواریاں بن جان. انہاں دے افلاس دا اے عالم ہے کہ سوال کردے نے یا رسول اللہ ساڈے چار بندہ ایداں دا ہے ہی نہیں کہ اودے گھر کوئی انی روٹی ہووے او کسے دا روزہ کھلا سکے. جے نہ انج کر سکے تے پھر ایسی کی کریے. آہا ہا وہ بھی اللہ دا رسول سی وہ اپنی جماعت نو جان دے سن اپنے صحابہ نو جان دے سن کہ انہاں تے تے کئی کئی رات فاقے آندے. فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یوت اللہ حاض صباب من فتر صائما علی مزغۃ لبن او شربت من ماء. فرمایا میاں تہاڈے لئی بھی میں مسئلہ دس دیما غریبو مسکینو او دنیا دے اندر مفلوق الحال زندگی بسر کرن والےو تہاڈے لئی بھی میں اللہ دے طرفوں عطیے دا اعلان کردا تسی انج کریا کرو نا جیڑا روزہ کھولن واسطے پانی دیاں چار کٹاں تسی اپنے گھر دے اندر استعمال کردے ہو یا دودھ استعمال کردے ہو یا دودھ بھی نہیں کھجوراں بھی نہیں ہور کوئی شے نہیں سادہ پانی تے ہوئے گا. فرمایا جے ایک گلاس پیندے ہو ادھے دے نال کسے دا روزہ کھلا دیو میں تانوں سادہ پانی پلان والیاں نو بے بشارت دینا کہ جتنا سیون پلان والے نو ثواب رب دے گا اتنا سادہ پانی پلان والے نو ثواب دے دے گا. رحمت حق بہانہ میں جوید بہانہ میں جوید یہ تے کر سکتے ہو سادہ پانی نل کے دا سادہ پانی نہر دا سادہ پانی ٹوٹی دا کڑے دا پانی او پلا دیتا یا دودھ دا گھٹ پلا دیتا. فرمایا سن لو میں تانو یقین دلانا تانو بھی رب اوہی درجہ دے گا جیڑا اس بندے نو درجہ ملے گا جنوں رب نے دولت عطا فرمائیے کچھ گھر دے اندر وسعت دیتی ہے. اگر ایک بندہ دودھ دا گلاس پڑھا کے پھر روزہ کھلاندا ہے اس نو رب نے اے توفیق دیتی ہے او دے بھی گناہ معاف. جیڑا سادہ پانی دے گلاس دے نال کسے دا روزہ کھلائے گا میں محمد اونوں بھی بشارت سنانا کہ تینوں بھی روزہ کھلان دا او یو ثواب ملے گا جو اس امیر نو ملے اے تو مایوس نہ ہوئی. کسے بندے نو میرے آقا نے محروم نہیں رکھیا ہر ایک دے چولی بھر دیتی اے
میرے محبوب دیا برکت نے. ایسی تے بلاندی اپنے آقا دی وجہ نال سرکار دی نسبت اتنا اچا کر دی ہے بندے نو. قسم رب دی ہے سرکار دی نسبت دی وجہ دے نال تو اللہ نے فرمایا کنتم خیرا امت اخرجت للناس. میرے محبوب دے نال کلمے دی نسبت قائم کرن والیو اللہ تعالی نے اپنے محبوب نو جتنا اچا بنایا جائے رب نے تانو آسمان دیا نسبت نال نہیں تولنا, رب نے تانو زمین دیا نسبت نال نہیں تولنا, رب نے تانو سرمائے تے دولت تے مربع تے جاگیراں تے شہن شاہیاں دیا نسبت نال نہیں جے تولنا, رب دے ترازو دے اندر تے تانو نسبت مصطفیٰ دے نال تو لیا جائے گا. اے کون آ رہی ہے جے اے آدم دا بیٹا, اے کون اے نو دا امت, زکریہ علیہ السلام دا امت, یحییٰ علیہ السلام دا امت, اے سارے نبیاں دے امت, انہاں نبیاں دیاں نسبتاں دے نال مقام پان گے. اے کون آ رہی ہے جے فرشتیو اے تیرے محبوب دا امت ہے. فرمایا کہ اے دے بارے تے میں کہنا کنتم خیرا امت, او میرے محبوب دیا امتیا تیرے نبی جیسا میرے نبیاں چ نبی کوئی نہیں تے تیرے جیسا سارے نبیاں چ امتی کوئی نہیں. آپ دی نسبت نال تو لیا جائے گا امت مصطفی, پھر جنی نسبت بلند ہوئے گی اوڈا درجہ بلند ہوئے گا. ساڑیاں نسبت ایسی ایتھے بیٹھے مدینے نہ تعلق رکھ دے ہیں, صدیق دی نسبت او نال پہ ہے تعلق رکھ دے, نسبت اچھی ہو گئی نا. ریڈیو سٹیشن جتنا قریب ہوئے گا آواز اتنی صاف ہوئے گی, ٹھیک ہے. میں تو فیصل آباد ہاں, ساڈے لمبے فاصلے, نسبت نے سانو بھی اچا کر دیتا لیکن اتے تے فاصلہ ہی کوئی نہیں. مزار دے نال مزار, گنبد دے نال ستے پے نے یار, ڈاڈا ہے آپس دے اندر پیار. رب نے انہاں نوں اینا دیتا ہے نکھار کہ کوئی دنیا دی طاقت انہاں دا مقابلہ نہیں کر سکدی. نسبت نال اچے ہو گئے, اس واسطے فرمایا غریبو تسی بھی فکر نہ کرو. تسی یہ کرنا پانی دا گلاس ہی لے کے کسے طالب علم پلا دینا, نیت صحیح ہوے اندر کھانا, پھر میرا رب تانوں بڑا نوازے گا. پھر اور ارشاد فرمایا وَمَنْ أَصْبَحَ صَائِمًا, جنے کسے روزے دار نو رجا چھڈیا, أصْبَحَ رجا پا ایک دن ہے تھوڑا جہا روزہ رکھایا ایک رجا کے اونوں گیا بس ٹوٹ کے پی جا جو کچھ دسترخوان چ ککھ نہ چھڈی. ایدہ دی غلطی تسی نہ کرو. مَنْ أَصْبَحَ, اے انہاں نوں خوشخبری جنہاں نوں رب نے پاوراں دتیاں, دکان دتی, کاروبار دتا, دولت دتی, پھر دل دتا. اے فرق ہے ساریاں چیزاں. ایک دولت مند لکھاں پتی, میں کہ اج نہیں کیتا, کہندا کو تنگ ہی رہنے, میں کہ رب تینوں تنگ ہی رکھے. کوئی دولت مند ہے کروڑا پتی, وہ زکات نہیں دینا, سانڈے تو کہندا ہے ہی نہیں جی, تو مکروج ہوں. ابھی کئی ملوں کا 75 کروڑ دینا ہے, زکات کوئی نہیں.
ایسے کوئی ایداں دے بے ایمان بھی رب نے پیدا کیتے نے قارون، ہائے راتی نیندر نہیں آدی، گولیاں کھا کے سانتے، رب نے بھی سکون ختم کر دیتا۔ غریب دیکھو اتو جائے گا چپ کر کے، رات نو مسرا دی دال نہ روٹی کھا دی، پانچ دس ڈکار مارے سو گیا، نہ بلڈ پریشر نہ شوگر۔ مان لشما، میرے آقا نے فرمایا کہ جیڑا بندہ رج کے روٹی کھلا دے نا ایک دن روزے دار نو، کی کرے؟ زور نال رج کے روزہ کھلا دے، پھر بڑی زبردست بشارت دیتی، فرما کے سکا اللہ من حوضی، جنے کسی غریب نو رج کے روٹی تے پانی دے نال روزہ کھلا دیتا، میں محمد صلی اللہ علیہ وسلم اعلان کردہ کہ سکا اللہ من حوضی۔ اللہ تعالی قیامت نو فرمان کے محبوبہ اے او بندہ گیا جے جنے غریب مسکین طالب علم نو رج کے روٹی دا روٹی کھلائی اہتمام کیتا، سرکار فرما دینے میں آکھاں گا او غریب دا روزہ کھلان والیا آ جا، تو غریب نو راضی کیتا ہے، اج محمد تیرے واسطے حوضے کا سردا جام لے کے کھلوتا ہے، نچ کے آ جا۔ سکاہ اللہ من حوضی شربتن لا یزماؤ، فرمایا ایک گارنٹی میں ہور دینا، ایک تے رج کے جام کوثر پی سی، لا یزماؤ پھر پما سورج وہ سر تے کھلو جائے ان پیاس لگے گی۔ حوض کوثر دا پانی پین تو بعد لا یزماؤ، مجال ہے پیاس دے نیڑے لگ دے، جدو لوگ نفسی نفسی پکارن گے مبارک ہون گے او بندے جیڑے غریباں نو روزے کھلاندے رہے ہون گے، ایک روزے دار دا غریب دا روزہ کھلا دیتا تے میرا رب اپنے نبی نو حکم دے گا محبوبہ انہیں میرے بندے دی خدمت کیتی سی، تو جام کوثر نو پلا دے، اینو پانی منگر دی لوڑ ہی نہ رہے، اے لوکاں وال نہ تکے، اے معاشر دے دیاڑے ترس دا نہ رہے، اے دی زبان نہ خشک ہووے، اینے میرے بندے نو راضی کیتا تے میں اج نو راضی کرنا ہے، اور میرے محبوبہ ایداں دا راضی کرنا ہے، دنیا پیاس تو تنگ ہو جائے گی جدوں ادو جڑا تیرا کوثر دا پیالہ پی لے گا، پیاس انج نس جائے گی، تسکین ڈیرے لا لے گی، فرحت ڈیرے لا لے گی، زبان چو خوشبواں آن لگ جان گیاں، اور رکھیاں چو ایمان دا نور چمکن لگ جائے گا۔ سبحان اللہ، کیڑا کام کر چڑیا اس بندے نے، کو لمبیاں مسیطاں نہیں بنائیاں، کو لمبے زکات دے خزانے والے نہیں جے کھولے، بڑے بڑے مینارے نہیں بنائے، بہت قرآن پڑھ کے کسے نو نہیں بخشے کیتیا کی ہے، ایک بندے دا روزہ کھلایا جے ایک طالب علم دا، آ جا میرے محمد دے عہدے کوثر تے رج کے جام پیلا پیاسا ختم۔ موقع بڑا اچھا جی آکھو تے فسالما تھوڑا جا تانو دیکھو نا، طالب علم دا بھی تو کوئی حق ہے، تو ہوں حدیث آپوں ہی آ گئی ہے، اے ٹکڑا جڑا ہے فسانا میں کیوں چھٹا ہوں، فسے پے ہو جنہیں عہدے کوثر دا جام پینا ہاتھ کھڑا کرے،
ਜਿਹੜਾ ਹੱਥ ਨੀਵਾ ਹੋਇਆ ਸਮਝਣਾ ਰੁਪਈਏ ਥੋੜੇ ਦਾ। ਜ਼ੋਰ ਨਾ ਜ਼ੋਰ ਮੁਹੰਮਦ ਅਲੀ। ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਹੱਜ ਨਸੀਬ ਕਰੇ, ਅੱਲਾ ਤਾਲਾ ਤੁਹਾਨੂੰ ਮਦੀਨੇ ਲੈ ਜਾਏ, ਅੱਲਾ ਤਾਲਾ ਤੁਹਾਨੂੰ ਰੋਜ਼ੇ ਕੁਲਾਉਣ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ, ਉਲਮਾ ਨੂੰ ਦਾਵਤਾਂ ਕਰਨੇ ਦੀ ਵੀ ਰੱਬ ਤੁਹਾਨੂੰ ਤੋਫੀਕ ਦੇਵੇ, ਬੁਖਲ ਤੁਹਾਡਾ ਤੋੜ ਦੇਵੇ, ਤੇ ਇਹ ਵੀ ਕਰਨਾ ਰਮਜ਼ਾਨ